الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لو ان اہل القرآن آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض۔ اللہ پاک فرماندے نے جدو پنڈاں دے شہراں دے لوگ میرے تو ڈرن لپن میرے تے ایمان لے آون میں زمین آسماناں چو برکت دے دانے کھول دین لئی مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میں حضرت امام مہدی دے بارے عرض کر رہے ہیں کہ انہوں دے دور چ انصاف دا بول بالا ہوئے گا۔ اینا انصاف 7 سال دی حکومت زمین تے امن ہو جائے گا۔ رزق دیاں پروانیاں انصاف دے بدلے میں حکمراناں نوں کواں گا، اپنی پولیس نوں کواں گا، عدلیہ نوں کواں گا، اپنے تمام اداریاں نوں انصاف دا بول بالا کر لو۔ ہر محکمے چ انصاف کریا کر، ہر شعبے چ انصاف کریا کر، ہر معاملے چ انصاف کریا کر، میرٹ تے فیصلے کریا کر۔ ایک عدالت اسمان تے وی وسدی پئی ہے۔ سنو ذرا دھیان نال یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والے اللہ تو ڈرو جویں اللہ تو ڈرن دا حق حاصل ہے اگر تسی مومن مسلمان ہو۔ وخافونی ان کنتم مؤمنین۔ عرض کرنا چاہ رہے ہیں جدو انصاف دا بول بالا ہو جائے گا پھر بنے گا کہ امیر غریب نے انصاف ایک جیسا ہو جائے گا، تگڑے ماڑے لئے انصاف ایک جیسا ہو جائے گا۔ پھر تیرے ملک چ اللہ دیاں برکتان گیاں، اللہ دیاں رحمتان گیاں۔ سنو حضرت امام مہدی انہاں انصاف کرن گے۔ حضرت مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں سرکار مدینہ نو ماننے والوں ابو سعید خدری اس حدیث دے راوی رضی اللہ تعالی عنہ، یہ حدیث بھی صحیح مسلم چ امام مسلم نے روایت کی ہے۔ عرض کرنا چاہ رہے ہیں 200 ہجری چ امام مسلم پیدا ہوئے نہیں، حضرت امام بخاری تو 6 سال بعد امام مسلم پیدا ہوئے۔ انہاں نے نشان پائی کہ میرے نبی دیاں حدیثاں لوکاں تک پہنچا دتیاں۔ عرض کردا ہے صحیح مسلم چ لکھے نا حضرت ابو سعید خدری کہندے نے آخری زمانے چ نبی پاک نے فرمایا ایک ایسا خلیفہ آئے گا جو مال بغیر گنتی دے لوکاں چ تقسیم کرے گا۔ سانو تے حساب رکھنے پیندے نے، ساڈے کول تے مال ہی انہاں کوئی کہ کسے نو دئیے تے لکھ لینے، کسے کو لئیے تے لکھ لینے۔ عرض کردا پیا حکومتاں جویں ڈیٹا جمع کر رہی ہیں اسی اینے غریباں نوں راشن دیتا ہے، اینے خانداناں نوں راشن دیتا ہے۔ میں حکومت اگے اپیل کراں گا ملک چ انصاف عام کر دو، جاؤ اللہ دی قسمیں قرضے مک جان گے، پاکستان دے خزانے تے گلے پر جان گے۔ انا بھی IMF کول قرضہ نہیں لینا پائے گا، کسی اگے ہاتھ نہیں پھیلانا پائے گا۔ اللہ پاکستان نو مالا مال کر دے گا، صرف ایک نسخے تے عمل کر لو۔ میرے ویرو جدو توتیاں تے پگاں دا رواج ہوندا سی، اس طرح سانجیاں تے سب دا خیال ہوندا سی، قتل کسے نو بھی کسے دا نہیں معاف ہوندا سی، تگڑے ماڑے دے خون دا حساب ہوندا سی، ادو لکھ پاویں کافراں دا راج ہوندا سی، جدو جج بھی جمالا تے سراج ہوندا سی۔ میرے نبی نے خود فرمایا ہے او امام مہدی دے دور چ اینا رزق ہوئے گا، اینا رزق ہوئے گا کہ حاکم وقت بنا حساب تو لکھن پڑھن تو اپنی عوام تے خرچ کردا جائے گا پر رزق مکن چ نہیں آئے گا۔ ایک کتنا عظیم نسخہ ہے کہ تسی بھی انصاف دا بول بالا کر دو۔ جس نے بھی انصاف کیتا ہے میرے بھائیوں اللہ پاک نے انہوں کسی چیز دی کدی تھوڑ نہیں آن دیتی۔
اللہ سانو ساریاں نو جناب نبی انصاف کرن دی توفیق دے وے۔ حضرت امام مہدی دے دور اندر علیہ السلام انہاں دے دور دے اندر اللہ پاک انہاں تے رحمتاں کریں۔ میرے بھائیو آج جتنے بیٹھے ہو میرے چنوں میرے دوستوں بزرگوں ہر جگہ تے انصاف کریا کر، گھر چوں میں انصاف کریا کر، مکان تے میں انصاف کریا کر، اللہ لہراں پیراں کر دے گا، اللہ اپنی برکتاں دا نزول کر دے گا۔ ہاں نبی سن لو تے آندے نال جانور پیدا کیے تیری رضا کے واسطے، چاند سورج اور ستارے ہیں زیاں کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، بندے سارا جہان تیرے لیے اور تو خدا کے واسطے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔